رسول اللہ میری نظراں انج وسیا مدینہ یا سرکار دا نام مل کے باواز بلند آواز ہے میری نظراں انج وسیا مدینہ یا رسول اللہ جویں مندری دے وچ جڑیا نگینا یا رسول اللہ جویں مندری دے وچ جڑیا نگینا یا رسول اللہ ود پھلاں تے کلیاں تو تے جنت دی مہک نالوں ود پھلاں تے کلیاں تو تے جنت دی مہک نالوں تیرے جسم مقدس دا پسینہ یا رسول اللہ تیرے جسم مقدس دا پسینہ یا رسول اللہ تیرے جسم مقدس دا پسینہ یا رسول اللہ میری نظراں انج وسیا مدینہ سارے مل کے پڑھ لو ذرا محبت نال میری نظراں انج وسیا مدینہ یا رسول اللہ جویں مندری دے وچ چڑیا نگینا یا نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین عزیز دوستو بزرگوں قابل احترام بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد ہدیہ درود لامحدود امام الانبیاء شب اسراد دلہا والی بطحا احمد مجتبی جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے دربار در بار گہر بار دے اندر درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد عزیزان گرامی چند الفاظ قرآنیاں تلاوت کرنے دا شرف حاصل کیتا خالق کائنات دی پاک بارگاہ چ دعا گو ہاں اللہ کریم ان الفاظاں دے تحت حق بیانی دی توفیق عطا فرمائے سن سنا کے اللہ کریم توفیق عمل عطا فرمائے خالق کائنات رب لم یزل نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ فرمایا تحقیق
میرے پیارے رسول کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارکہ تواڈے آستے بہترین نمونہ ہے۔ فرمایا میرے محبوب علیہ السلام دا اسوہ حسنہ رسول اللہ علیہ السلام دا ظاہراً دنیا کائنات تے آ کے زندگی نو ظاہری زندگی مبارکہ نو بسر کرنا لمحہ بلمحہ رب نے فرمایا محبوب دے غلاموں تواڈے آستے بہترین نمونہ ہے۔ کنہ واسطے بہترین نمونہ ہے؟ جنہ حضور دا صدقہ ایمان نو قبول کیتا ہے، ایمان نو قبول کیتا ہے، جڑے اسلام دے وچ داخل ہوئے۔ رب کسے بے ایمان نو حکم نہیں دے رہا، رب کائنات نے حکم اونا نو دیتا ہے، اللہ دا اعلان اونا دے والے، رب دا حکم اونا دی طرف ہے کہ جڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو منن والے، آکھو نا ذرا سبحان اللہ، جڑے محبوب خدا نو مندے نے، جڑے حضور تے ایمان لے آندا ہے جنہ۔ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، تحقیق کی دیئے جدی تحقیق نو اج توڑی کسے چیلنج نہیں کیتا تے نہ کوئی کر سکے گا۔ اللہ وحدہ لا شریک دی تحقیق ہے۔ فرمایا تحقیق میرے رسول کریم علیہ السلام دی زندگی مبارکہ تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ آؤ ذرا حبیب خدا امام الانبیاء علیہ السلام دی پیاری محفل سجی حضور دی بارگاہ صحابہ تشریف فرما نے، سرکار بیٹھے، سرکار دے غلام تشریف فرما نے، صدیق و فاروق عثمان و علی طلحہ زبیر انس بن مالک بلال صہیب حضور دے دیگر غلام بیٹھے نے، تو میرے نبی مصطفیٰ جان رحمت دا ودوہا دا چہرہ اپنے غلامہ دے والے، غلام نالے دید پہ کر دینے نالے عید پہ کر دینے، رسول اللہ علیہ السلام دی زیارت کر رہے ہیں۔ تو امام الانبیاء علیہ السلام دے لبہائے نبوت ہلے، او لب پاک، او ہونٹے مصطفیٰ، سرکار دے ہونٹ مبارک حرکت وچ آئے، تے جدو رب دے یار دے ہونٹ حرکت وچ آ جان نا، پھر امت وچ آپے ہی برکتاں آ جاندیاں۔ حضور دے لبہائے نبوت حرکت وچ آئے، کریم آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا صحابہ جی آقا، صدیق و فاروق عثمان و علی طلحہ زبیر دیگر صحابہ اکرام علیہم رضوان حضور دے غلامان مصطفیٰ اشاقان رسول سرکار دے سامنے موجود نے، تے سرکار نے جدو فرمایا نا تے سارے صحابہ این جی میں بندہ چوکس ہو جاندے، سارے صحابہ حضور والے جی آقا یا سیدی یا رسول اللہ حکم ہوئے۔ کریم آقا علیہ السلام نے فرمایا میں اج تانوں اے نہ دساں کہ رب دے رسول نو دنیا وچ جنیاں چیزاں نے انہاں وچوں کنیاں چیزاں پسند نے؟ دنیا دے وچ جنیاں چیزاں اللہ نے بنائیاں نے، کوئی 1 2 50 100 تے نہیں، 1000 2000 لاکھ کروڑ ارب خرب نہیں، بلکہ لا تعداد چیزاں اللہ نے بنائیاں، اللہ نے پیدا کیتیاں۔ امام الانبیاء دی مرضی مبارک تو صدقے جائیے، سرکار نے فرمایا صحابہ جی آقا، فرمایا تواڈے رسول نو نا جنیاں چیزاں دنیا تے ہیں نے، انہاں وچوں 3 چیزاں بڑیاں پیاریاں لگدیاں۔ کنیاں چیزاں؟ 3 چیزاں بڑیاں پیاریاں لگدیاں نے۔ صحابہ اکرام علیہم رضوان مزید متوجہ ہوئے، امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے غلاموں، ساریاں تو پہلی چیز جڑی مینوں پسند ہے نا وہ ہے خوشبو۔ کیڑی چیز پسند ہے؟ خوشبو۔ حالانکہ رسول اللہ علیہ السلام آپ دے پسینہ مبارک دے وچوں خوشبو نے حسن لے آئے، حضور دے پسینہ انور دے وچوں خوشبو نے حسن لے آئے۔ یہ جڑی خوشبو دے اندر برکت ہے، خوشبو دے اندر فیوز و برکات نے، خوشبو دے اندر حسن و جمال ہے، خوشبو نو پسند کیتا جاندہ ہے نا، اے دے وچ ساریاں تو آلہ بالا چیز کی ہے تیرے تے میرے نبی امام الانبیاء دا پسینہ مبارک۔ تے سرکار نے برکت واسطے فرمایا کہ مزید برکتاں مل جان اس نو، اور جنوں نبی پسند کر لے او دے جا کون ہو سکتا ہے؟
امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرے صحابہ جی ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا ماں زاغ دے کاجل والیا حکم ہوئے فرمایا تواڈے نبی نو اے جنیاں چیزاں رب نے بنائیاں نے نا انہاں وچوں محبوب ترین اور پسندیدہ چیزاں تین نے انہاں تناں وچوں آقا نے فرمایا سنو میرے صحابہ پہلی چیز تواڈے رسول نو پسند ہے تے خوشبو ہے کی پسند ہے خوشبو پسند ہے امام الانبیاء علیہ السلام وال صحابہ متوجہ ہو کے ویندے پین منتظر نے کہ ہن آقا کیڑی چیز دا نام لین گے تیرے تے میرے لجپال نبی امام الانبیاء مصطفیٰ جان رحمت نبی صلی اللہ علیہ وسلم آپ دے لبہائے نبوت حرکت وچ آئے نے مسلمان بھائیو امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ پہلی چیز خوشبو ہے جڑی مینوں بڑی پسند ہے بہت زیادہ پسندیدہ چیز ہے امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا میرے غلاموں دوسری چیز نیک سیرت عورت جنوں اللہ نے نیک پارسا بنایا وے نیک سیرت عورت مینوں بڑی پسند ہے امام الانبیاء کریم آقا علیہ السلام دے صحابہ اللہ اللہ قربان جاواں امام الانبیاء کریم آقا علیہ السلام دے وال متوجہ نے توجہ سرکار دے وال رکھیے آقا کریم علیہ السلام دے لبہائے نبوت چوں نکلن والے انمول موتی اپنیاں چولیاں دے اندر پہ رکھ دے نے عرض کیتی مازاغ دے کاجل والیا خدا دی خدائی دے لاڑیا اے ختم نبوت دے تاجدارا ودوہا دے چہرے والیا پتا چل گیا ایک چیز خوشبو توانوں پسند ہے دوجی چیز مدینے دیا تاجدارا نیک سیرت عورت توانوں پسند ہے امام الانبیاء علیہ السلام نے فرمایا سنو میرے صحابہ امام الانبیاء علیہ السلام مدینے دے تاجدار نبی مصطفیٰ جان رحمت علیہ السلام نے فرمایا تیسری چیز تواڈے رسول نو پسند ہے تے او اے پسند ہے نماز اللہ نے میریاں اکھاں دی ٹھنڈک بنا چھڈی ہے نماز میرے رب نے میری آنکھاں دی ٹھنڈک بنا دیتی ہے اللہ اکبر اللہ جدو یاران مصطفیٰ غلامان مصطفیٰ نے امام الانبیاء کو سنیا امام الانبیاء نے تینہ چیزاں دا نام لے کے تین چیزاں بیان کر دیتیاں امام الانبیاء علیہ السلام دے غلاموں ان صحابہ اکرام رضوان سارے دیر سارے صحابہ یہی بیک زبان بولے ہونے نے صدقت یا رسول اللہ اے مدینے دیا تاجدارا تساں سچ فرمایا ہے سونیا تساں سچ فرمایا وے کیوں تیری شان تیرے منہوں گل جڑی نکلے او تیرے تیرے منہوں گل جڑی نکلے او تیرے جدر تو اشارہ کریں اوہ تقدیر جدر تو اشارہ کریں اوہ تقدیر سارے دے سارے صحابہ امام الانبیاء دا خطاب سن کے سبحان اللہ خوش ہو گئے عرض کیتی مازاغ دے کاجل والیا خدا دی خدائی دیا لاڑیا تساں بالکل سچ فرمایا وے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو گئے ان یاران رسول دے وچوں نبی دیاں یاران وچوں صدیق اکبر اٹھ کے کھڑے ہوئے عرض کرتے نے ودوہا دے چہرے والیا مازاغ دے کاجل والیا سونیا مینو اجازت دیو میں بھی کچھ بولنا چاہنا وا عرض کرنا چاہنا وا امام الانبیاء علیہ السلام نے فرمایا بول میرے غلام کی کہنا چاہنا میں عرض کیتی سونیا رب دے رسول جی جے توانوں تین چیزاں پسند نے تے تیرے یار ابو بکر صدیق نو بھی تین چیزاں پسند نے سونیا جے توانوں تین چیزاں محبوب لگ دیاں نے نا تین چیزاں پسند نے تے کملی والیا پسند تے اپنی اپنی ہے پر کملی والیا مینوں بھی تین ہی چیزاں پسند نے
صدقے جاواں مدینے دیا تاجدارا تیری عظمت تو تے تیرے غلاماں دی شان تو قربان جاواں. یہ نہیں آخیا سونے مینوں 5 چیزاں پسند نے یا ایک چیز پسند ہے یا 2 چیزاں پسند نے. آخیا سونے تینوں 3 چیزاں پسند نے تے تیرے یار ابو بکر صدیق نو بھی 3 ہی چیزاں پسند نے. تینوں ہی چیزاں پسند نے. مازاغ دے کاجل والیا اے مدنی ماہی مدینے دے لاڑیا ودوہا دے چہرے والیا مینوں پہلی چیز پسند ہے. کملی والیا تسی بیٹھے ہو وہ میری اکھ ہوے ودوہا دا چہرہ ہوے النظر الی وجہ رسول اللہ. سونے مینوں پہلی چیز پسند ہے میرا نبی تشریف فرما ہوئے امام الانبیاء تشریف فرما ہون خدا دی خدائی دا بادشاہ بیٹھا ہوئے اک صدیقی اکبر دی ہوئے چہرہ مصطفیٰ جان رحمت دا ہوئے میں اپنیاں اکھاں دے نال امام الانبیاء نو ویکھدا ہی رواں تکدا ہی رواں ویلا نہ مکے نہ امام الانبیاء دے چہرے ودوہا تو صدیق دی نظر ہٹے. صدیقی اکبر گویا با زبان حال ترجمہ انج کر لئی اپنی زبان دی اندر یہی کہنا چاہتے نے ودوہا دے چہرے والیا مینوں اے بڑا ہی پسند ہے مینوں اے بڑا ہی محبوب عمل ہے میں بڑا ہی انہوں پسند کرنا وا. النظر الی وجہ رسول اللہ سونیا تیرا چہرہ ہوے میری اکھ ہوے میں ویکھدا رواں سامنے بیٹھے رہو دل کردا اے سونیا ہر ویلے دل کردا اے سونیا ہر ویلے تینوں کول بٹھا کہ میں تکدا رواں. پڑھو ذرا دل کردا اے سونیا ہر ویلے دل کردا اے سونیا. اوے اپنے نصیباں نو ویکھ کے پڑھ ہو سکدا کملی والے کریم آقا انہاں دی بارگاہ وچ کیڑی کمی ہے سرکار قبول کر لین آندے سال تو پہلا اپنے در دی زیارت نصیب فرما دین. دل کردا اے سونیا ہر ویلے دل ہر ویلے تینوں کول بٹھا کہ میں تکدا رواں. اے لوں لوں میرا یکھیاں بن جاوے لوں لوں میرا یکھیاں اے بن جاوے محتاج نہ میں اس اکھ دا رواں. اے لوں لوں میرا یکھیاں اے بن جاوے. ایک اللہ شیر ہی نہ لے آجے دے تو مطلب میں نبی پاک امام الانبیاء دے یارے غار تاجدار صداقت کائنات دے پہلے سنی مسلمان دا عقیدہ بیان بیا کرنا وا. یارے غار تاجدار صداقت کون صدیق اکبر جنہ دا نبیاں تے رسولاں تو بعد مقام جناب ابو بکر صدیق دا ہے. آپ دا عقیدہ ہے النظر الی وجہ رسول اللہ دل کردا اے سونیا ہر ویلے دل ہاں مل کے دل کردا